الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ یہ تقریر کیونکہ ایک دو کلمہ گو انساناں دے رشتہ ازدواج دے وچ منسلک ہومن دے سلسلے دے وچ منعقد ہوئی ہے۔ اس پر میرا ارادہ یہ ہے کہ میں نکاح لفظ دے اوتے کچھ گلاں کراں تواڈے سامنے کہ عربی دے وچ نکاح کینوں آندے تے نکاح دا لفظ جڑا ہے شریعت نے دو انساناں دے درمیان شادی دا رشتہ جڑا طے پاندا ہے اون دے واسطے نکاح دا لفظ کیوں استعمال کیتا ہے۔ سب کو پہلے یہ سمجھنے دی لوڑ ہے کہ قرآن دا ایک پورا فلسفہ ہے دین دا۔ یہ دین نو اگر سمجھنا ہے نا تو ایک گھر نو سمجھنا بڑا ضروری ہے۔ کہ جس ویلے گھر نو سمجھنا ہے نا اون دے وچ جڑے میاں تے بیوی ہیں اس گھر دے مالک انہاں دے رشتے نو سمجھنا بڑا ضروری ہے۔ تے میاں بیوی دا جس ویلے رشتہ قائم ہوندا اس رشتے تو ایک اور رشتہ قائم ہوندا ہے اولاد دا۔ انہاں نو اللہ اولاد عطا فرمیندا ہے۔ ہن ایک میاں بیوی دا رشتہ ہے اس گھر دے نال، ایک رشتہ ہے انہاں دا آپس دے وچ تے ایک رشتہ ہے انہاں دا اپنی اولاد دے نال۔ تے پھر چوتھا رشتہ قائم ہوندا ہے اپنے انہاں دے جڑے ملن جلن والے لوگ ہوندے انہاں دے نال۔ کہ اللہ تعالیٰ کائنات دی جس ویلے آغاز کیتا ہے نا تے سب کو پہلا بندہ جس نو اس زمین تے بھیجیا ہے اس نو کلا نہیں بھیجیا، انہوں ان دی بیوی سمیت بھیجیا۔ یعنی سب کو پہلا رشتہ جڑا اس دنیا دے وچ آمن، اس دنیا تو آمن تو پہلے دو انساناں دے درمیان قائم ہوئے وہ نکاح دا رشتہ ہے جڑا حضرت آدم علیہ السلام تے بی بی حوا علیہ السلام دے درمیان جنت دے وچ جنہاں نکاح خان خود جبرائیل ہے تے جس نکاح دا گواہ خود اللہ ہے۔ یعنی اے سمجھن دی چیز ہے کہ کتنا متبرک تے کتنا مقدس رشتہ ہے کہ انساناں دے درمیان جڑا پہلا رشتہ اللہ قائم کردا پیا اس دنیا دے بناون تو پہلے وہ ایک میاں بیوی دا رشتہ ہے۔ ہن دنیا دے وچ آئے تانوں پتہ ہے ایک نو کدائیں اللہ نے بھیج دیتا، ایک نو کدائیں سٹ دیتا تے پھر ایک دوسرے نو لبدے رہے۔ مختلف مفسرین دے خیال ہیں کسی دے مطابق 10 سال، کسی دے مطابق 12 سال، کسی دے مطابق 40 سال۔ 40 سال بعد میدان عرفات تے آخر میاں بیوی نے ایک دوسرے نو لب لیا۔ تے جس ویلے لب لیا نا کہ اللہ نے فرمایا کہ ہن پہلا کام جڑا تساں کرنا ہے نا وہ یہ کرنا ہے کہ ایک گھر بناونا ہے۔ ایک گھر نشانی ہے اس رشتے دی جڑا آدم تے حوا دے درمیان قائم ہویا ہے۔ تے اس گھر نو اج کل اسی بیت اللہ آنے ہیں یا خانہ کعبہ آنے ہیں۔ اس دن آیت پڑھی کہ اللہ فرمائندا ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرمائندا ہے وہ پہلا گھر جڑا اسی انسانیت واسطے بنوایا۔ ہن دے وچ اللہ نے لفظ استعمال کیتا ہے خانہ کعبہ واسطے بیت دا۔ بیت دا ترجمہ اسی کرنے ہیں گھر۔ اردو دے وچ تے پنجابی دے وچ تے ساڈی زبان کیونکہ محدود ہے ہر گھر نو ہی اسی گھر آنے ہیں، لیکن عربی دے وچ گھراں واسطے مختلف لفظ استعمال ہوندے ہیں، دار، مکان، مسکن تے بیت، چارے فرق ہیں۔ دار اس گھر نو آکھیا جاندا ہے جتھے دیں گزاریا جاوے، مسکن اس گھر نو آکھیا جاندا ہے جس وچ پناہ لئی جاوے، ٹھیک ہے۔ ایویں ہی مکان اس جگہ نو آندا ہے جیڑا کسی نو اپنے ظرف دے وچ لے لوے۔ بیت دا لفظ نکلدا ہے باتا تو،
ਬਾਤਾਂ ਆਂਦੇ ਨੇ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਨ ਨੂੰ। ਬੈਤ ਉਹ ਘਰ ਹੈ ਜਿੱਥੇ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰੀ ਜਾਵੇ। ਇੰਨਾ ਅਵਲਾ ਬੈਤਨ, ਹੁਣ ਕਿਉਂਕਿ ਮੀਆਂ ਬੀਵੀ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਅੱਲਾ ਰਿਸ਼ਤੇ ਨੂੰ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਸ਼ਾਇਦ ਕਿਸੇ ਨੇ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦਾ ਤਾਰੁਫ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਕਰਾਇਆ ਹੋਵੇ। ਇੰਨਾ ਅਵਲਾ ਬੈਤਨ, ਇਹ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਨ ਵਾਲਾ ਘਰ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਵੋਦਿਆ ਲਿਨਾਸ, ਅੱਲਾ ਨੇ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ, ਲਲਜ਼ੀ ਬਬੱਕਾ, ਇਹ ਇਸੇ ਮੱਕਾ ਦੇ ਵਿੱਚ, ਬੱਕਾ ਮੱਕਾ ਦਾ ਪੁਰਾਣਾ ਨਾਂ ਹੈ, ਬੱਕਾ ਤੋਂ ਤਬਦੀਲ ਹੋ ਕੇ ਮੱਕਾ ਹੋਇਆ, ਇਹ ਮੱਕਾ ਦੇ ਵਿੱਚ ਹੈ। ਤੇ ਇਹ ਘਰ ਜਿਹੜਾ ਹੈ ਮੁਬਾਰਕਨ, ਇਹ ਬੜੀ ਬਰਕਤ ਵਾਲਾ ਹੈ, ਵਹੁਦਨ ਤੇ ਹਦਾਇਤ ਹੈ, ਲਿਲ ਆਲਮੀਨ, तमाम जहाना वास्ते। यानी आदम ते हवा दे मिलाप दी निशानी जेड़ा घर बनदा पे वो तमाम जहाना वास्ते हदायत है। फीही आयातुम बैयनात, इहदे विच अल्लाह दा साडी बड़ियां वाज़िह निशानियां हैं। मकाम इब्राहिम, ते उन्हां निशानियां दे विचों एक निशानी है जिस जगह ते हजरत इब्राहिम खड़े होए हैं। वमन दखलहू, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੀ ਇਸ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋ ਜਾਵੇ, ਕਾਨਾ ਆਮਿਨਾ, ਸਾਰਿਆਂ ਉੱਤੇ ਵਾਜਿਬ ਹੈ ਉਹਨੂੰ ਅਮਨ ਦੇਣਾ। ਯਾਨੀ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦੇ ਇਹਾਤੇ ਦੇ ਵਿੱਚ ਕਤਲ ਕਰਨਾ ਦੁਨੀਆ ਦਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਗੁਨਾਹ ਹੈ। ਬਹਰਾਲ ਹੋਇਆ ਹੈ, ਯਜ਼ੀਦ ਨੇ ਕੀਤਾ ਕਤਲ। ਇੱਕ ਅਲੱਗ ਗੱਲ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਛੱਡਿਆ, ਉੱਤੇ ਵੀ ਖੂਨ ਵਹਾ ਦਿੱਤਾ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਆਂਦਾ ਪਿਆ ਜਿਹੜਾ ਇਸ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ ਉਹਨੂੰ ਅਮਨ ਹੈ, ਉਹਨੂੰ ਚੈਨ ਹੈ। ਹੁਣ ਇਤੋਂ ਇਹ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਪਹਿਲਾ ਕੰਮ ਜਿਹੜਾ ਆਦਮ ਤੇ ਹਵਾ ਕੋਲ ਕਰਿੰਦਾ ਪਿਆ, ਉਹ ਇਹ ਕਰਿੰਦਾ ਪਿਆ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਉਂਕਿ ਯਾਦ ਆਉਂਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦੀ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਬ ਦੇ ਵਿੱਚ ਹਨ ਦੋਵੇਂ, ਤੇ ਹੁਣ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਏ, ਉਸ ਯਾਦ ਨੂੰ ਕਾਇਮ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਆਦਮ ਤੇ ਹਵਾ ਕੋਲ ਬਣਵਾਈਂਦਾ ਪਿਆ। ਯਾਨੀ ਬੈਤ ਦਾ ਤਸੱਵੁਰ, ਘਰ ਦਾ ਤਸੱਵੁਰ ਬੁਨਿਆਦੀ ਤਰੀਨ ਤਸੱਵੁਰ ਹੈ। ਹੁਣ घर होवे तो उस घर का कोई, उस घर दे प्यो भी होना चाहिए, वरना घर का तसव्वुर बिल्कुल अधूरा है। वो साडा वालिद कौन है? अल्लाह फरमाइंदा है वजाहिदू फिल्लाह हक्का जिहादिही, अल्लाह दे रस्ते दे विच इंज कोशिश करो जिवें कोशिश करन दा हक है। हुवज्तबाकुम, क्योंकि अल्लाह वो है जिसने तुहानू चुन लिया है। वमा जअला अलैकुम फिद्दीन मिन हरज, इस दीन दे विच उसने तुहाडे वास्ते कोई भी टेढ़ापन नहीं रखिया, बड़ा सादा जिहा दीन तुहानू दिता है। मिल्लता अबीकुम इब्राहिम, ते ऐ मुसलमानों ये तुहाडे प्यो इब्राहिम दा रस्ता है। साडा वालिद कौन है? इब्राहिम। इस्लाम जितने भी मुसलमान हैं इन्हां दा मजहबी वालिद सैयदना इब्राहिम है। हुवा सम्माकुमुल मुस्लिमीन, अल्लाह आंदा है कि ये तुहाडा वालिद इब्राहिम है जिसने तुहाडा नाम मुसलमान रखे। मैं हुण घर दा तसव्वुर पूरा करदा पिया। घर आ गया, आदम ते हव्वा ने बनाया, सैयदना इब्राहिम ने दोबारा उस घर नूं बनाया, क्योंकि तूफाने नूह तो बाद इहदी इमारत शहीद हो गई आई, दोबारा उसनूं बनाया। ते जिस वेले बन गया ते हुण अल्लाह आंदा पिया है कि इस घर दे विच तुहाडा वालिद, मजहब दा वालिद जिहड़ा है, तुहाडे त्रै मजहबां दा यानी यहूदीयत, ईसाईयत ते इस्लाम, इन्हां त्रै दा वड्डा, इन्हां दा बजुर्ग, इन्हां दा दादा इब्राहिम है। ठीक है, हुण ते फिर सैयदना इब्राहिम तो इन्हां त्रै मजहबां दे वालिद हैं, ईसाइयां दे, यहूदियां दे, मुसलमानां दे। फिर अल्लाह ने जिहड़े मुसलमान इन्हां चों होए उन्हां नूं अलहदा प्यो दिते। हजूर दी हदीस है, आप फरमाइंदे हैं या अली अना व अलीयुन अबवा हाज़िहिल उम्मा, मैं ते अली इस उम्मत दे प्यो हैं। समझ आंदा पिया? मैं तुहानूं इस्लाम दा घर समझाइंदा पिया। खाना काबा इस्लाम दा घर है, इहदे विच त्रै मजहबां दे वालिद सैयदना इब्राहिम अलैहिस्सलाम है, लेकिन क्योंकि ईसाइयां ते यहूदियां ने इस घर नूं छड्ड दिता, उन्होंने बैतुल मकदस नूं अपना काबा बना लिया। अल्लाह दा हुण मैं इस दे विच हजूर ने फरमाया कि हुण जिहड़ी ए उम्मत है जिहड़ी इस खाना काबा नूं अपना घर, अपना बैत मंदी है, उनदा वालिद एक मैं हां ते मेरे बाद इस उम्मत दा वालिद अली है। हुण वालिद तां आ गए, वालदा कौन है? वालिद होवे ते वालदा ना होवे,
گھر دا تصور مکمل نہیں ہوتا. اللہ فرماتا ہے ان نبی اولا بالمؤمنین، اے جڑا نبی ہے اے نبیاں کل، نبی جڑا ہے یہ مومنہ دے اتنے قریب ہے. کتنا قریب ہے؟ من انفسہم، انہاں دی اپنی جاناں کل بھی انہاں دے زیادہ قریب ہے. وازواجہ امہاتہم، تے اس نبی دی بیویاں مسلمانہ دی ماما ہیں. گھر آ گیا، پیو لب گیا، ماں لب گئی. ہن جس ویلے ماں پیو لب سن تے کی جم سن؟ تے بیت دے وچ جیڑی اولاد ہوے اونوں کی آندے ہیں؟ اہل بیت. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے ارادہ کر لیا اے گھر دے بچیاں کہ تانوں انج پاک کر دے جی میں پاک کرن دا حق ہے. یعنی مصطفیٰ والد اس بیت دا، ان دی ازواج مطہرات جتنی بھی ام المومنین ہیں وہ ساڈی سب دی ماما ہیں. تے جڑے اہل بیت ہیں وہ اس گھر دے بچے ہیں. ہن ایک رشتہ رہ گیا کہ جڑے لوگ اس گھر دے ملن جلن والے ہیں. کوئی بھی گھر ہوگا نا، ماں پیو ہوندے ہیں، بچے ہوندے ہیں، بہن بھرا ہوندے ہیں، رشتہ دار ہوندے ہیں. پھر کچھ دوست ہوندے ہیں جڑے رشتہ دار نہیں ہوندے لیکن رشتہ داراں کو زیادہ پیارے ہوندے. ہن وہ کون ہیں اس گھر دے وچ؟ ثانی اسنین، انہاں دوواں چوں دعا اذ ہما فی الغار، جس ویلے وہ دونوں غار وچ لکے ہوئے آئے. اذ یقول لصاحبہ، جس ویلے اس اپنے صاحب نو آکھیا. صاحب تو لفظ آمدا ہے صحابی، اے نکلدا ہے لفظ صاب تو. صاب آندن پانی دے وچ، ٹیوبویلاں دے وچ کی لگدا ہے صابا صابوں نو کی آندے ہو تسی؟ ساول ہے، کچھ اور نام ہی ہوندا ہوندا. ساول تو نا رنگ ہے نا، ہے چھپر، چھبل، چلو جی چھبل ہو گیا. اے جڑا اینو صاب آندن عربی وچ. ایندی نشانی یہ ہوندی ہے کہ دیوار نو انچ بڑھدی ہے کہ جب تک کوئی چھینی لے کے چھری لے کے انو کٹو نہ دیوار تو علیحدہ نہیں ہوندی. صحابی وہ ہے کہ جڑا کٹیا تا جاوے علیحدہ نہ ہوے دیوار تو. دیوار کیندی ہوندی ہے بیت دی. ہن رب دا کمال ویکھو لفظاں دا چناؤ. ثانی اسنین، انہاں دوواں وچ جڑا دعا آئی جس ویلے اذ ہما فی الغار، جس ویلے وہ دوویں غار دے وچ آئے. اذ یقول لصاحبہ، اس نے اپنے صحابی نو آکھیا لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ. اللہ فرمائندا ہے کہ جس ویلے اس نے اپنے صاحب دی گل سنی اون دے دل دے وچ سکون آ گیا. اللہ نے اون دے سکون طاری کر دیتا. یعنی ہن ایک گھر ہے، اس گھر دے وچ سانو والد بھی نظر آ گئے، اس گھر دے وچ سانو والدہ بھی اپنی نظر آ گئی ہیں، پھر اہل بیت بھی نظر آ گئے، پھر اس گھر دے جڑے بیلی ہیں صحابی وہ بھی نظر آ گئے. ہن جس ویلے یہ سارے کٹھے ہو گئے تو پھر اللہ تعالی سورہ نور دے وچ اپنا تعارف کریندے ہیں. سارے جان دیو اس آیت نو کہ اللہ فرمائندہ ہے اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کانہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ. ہم دیے نا ہے اللہ آسمان تے زمین دا نور ہے. ایک گل کر کے تے یکدم اگلی آیت وچ اللہ آندا ہے فی بیوت اذن اللہ، ایک کچھ رات گزارن والے گھر ہیں جتھے اللہ نے حکم دیتا ہے ان ترفع کہ انہاں نو دویاں گھراں تو بلند کر دیتا جائے. کچھ گھر ہیں جنہاں دے بارے اللہ نے حکم دیتا ہے کہ انہاں گھراں نو دویاں گھراں تو بلند کر دیتا جاوے. وَيُذْكَرَ فِيهِ اسمہ، کیوں؟ کیونکہ انہاں گھراں دے وچ اللہ دا ذکر ہوندا ہے. یسبح لہ فیہا، تے اللہ دی تسبیح بیان ہوندی ہے ان گھراں وچ. فیہا بالغدو والآصال، رات صبح ہوے یا شام ہوے انہاں گھراں دے وچ صبح دے ویلے اللہ دی گلاں ہوندیاں تے رات دے ویلے اللہ دی تسبیح ہوندی ہے.
یہ گھر کہڑے ہیں؟ امام راضی انہاں دی تفسیر ہے جنہوں اسی تفسیر کبیر آنے ہیں، آپ فرمائندے ہیں اے آل رسول تے ازواج مطہرات رسول دے حجریاں دی گل ہوندی ہے، بڑی پیاری انہوں نے گل کیتی ہے۔ وہ آندے ہیں کہ اسی آسمان نو وینے ہیں نا رات دے ویلے، کیونکہ لفظ بیت آیا ہے کہ بیت دا تصور رات دے نال جڑے ہوئے ہے، فرمائندے ہیں جس ویلے اسی رات اندھیری رات دے وچ آسمان نو ویکھیے نا، جس آسمان دے وچ چن نہ ہوئے تو سانو تارے نظر آندے آمدن نا نظر تارے آندن ایویں فرشتے جس ویلے آسماناں تے بہ کے زمین تے ویندن نا تے اے گھر انہاں نوں نظر آمدن تاریاں طرح، جویں سانو رات دے ویلے روشنی تاریاں تو ملدی ہے، فرشتیاں نوں انہاں گھراں تو نور لبدا ہے جڑے زمین تے پائے جاندے اے او گھر ہیں جنہاں دے وچ صبح تے شام نو اللہ دا ذکر ہوندا ہے، اللہ دی تسبیح ہوندی ہے، تے اس گھر دی عورتاں دا اے حال ہے، اللہ کیونکہ بیت دے نال لفظ جوڑے ہے، عورتاں دا اے حال ہے صبح ہوے اللہ دا ذکر کردیاں ہیں، رات ہوے اللہ دی تسبیح کردی ہے، تے بندیاں دا اے حال ہے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ، تے اس گھر دے مرد ایسے ہیں کہ بھاویں خرید و فروخت کرندے پے ہوویں، بھاویں بازاراں دے وچ پھردے پے ہوندن، اے سودے بازی اللہ انہاں نوں نہیں بھولیندی۔ کیا گھر ہے، کیا گھر اللہ دا سیندا پیا، عورتاں دی تعریف کریندا پیا، ازواج مطہرات دی بی بی فاطمہ دا ذکر ہوندا پیا کہ دن نو اے رب دا ذکر کریندی ہے، رات نو رب دی تسبیحاں پڑھدی ہے، تے مرد ایسے ہیں اس گھر دے، بھاویں علی ہوئے تے بھاویں حسن ہوئے تے بھاویں حسین ہوئے، کہ بازاراں دے وچ بھی پھردے ودے ہوئے، یاد سانو رکھیں دے رجال لا تلہیہم۔ ہن کسے بندے نو ایک جوڑ لاونا جڑا ہے نا قرآن دے، ایک قرآن ہی لواوے تا لواوے، علم دا کام نہیں، بندیاں دا کام نہیں۔ بہرحال جس ویلے ایک گلاں سمجھ آ گئی ہیں، ہن اسی واپس چلیے اس جنت دے وچ جیڑا گھر ہائی آدم تے حوا دا اس دنیا تو آمن تو پہلے، وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ وَأَنْتَ زَوْجَكَ الْجَنَّةَ۔ یاد کرو اس وقت نو جس ویلے اساں آکھیا آدم تے اس دی بیوی نو وَزَوْجَ، بیوی دے واسطے 3 لفظ قرآن وچ استعمال ہوئے، میں ایتھے بیان کر کے گیا، امرا، صاحبہ، زوجہ۔ صاحبہ جن دے نال نہ جسمانی تعلق ہوئے نہ جذباتی تعلق ہوئے، امرا جن دے نال جسمانی تعلق ہوئے لیکن جذباتی وابستگی نہ ہوئے، تے زوجہ جن دے نال جسمانی تعلق بھی ہوئے۔ ہن اللہ دسیندا پیا کہ آدم نو اپنی بیوی نال پیار کتنا ہے، وَإِذْ قُلْنَا جس ویلے وَقُلْنَا یا آدم، اے آدم اسکن رہ، اتنے اللہ نے بیت دا لفظ استعمال نہیں کیتا، اسکن تھوڑی دیر واسطے، تھوڑی دیر واسطے، اے تیرا گھر نہیں، جنت تیرا گھر نہیں حالی، اسکن انتا و زوجک، او عورت جن دے نال تیرا جسمانی تعلق بھی ہے تے او عورت جن دے نال تیرا ذہنی تعلق بھی ہے۔ اتوں آ کے ایک جیڑی نفی ہوندی ہے جیڑا بعض علماء تفسیر اے سمجھ دین کہ آدم تے حوا نو جیڑا شجر تو اللہ نے منع کیتا ہے او جسمانی تعلق ہے، نہ حالی بڑے ہی نہیں جنت پہلے ہی تعلق ہے، انتا و زوجک، تو تے او عورت جن دے نال تیرا جسمانی تعلق بھی ہے، تیرا ذہنی تعلق بھی ہے، جنت رہو تھوڑی دیر واسطے، لیکن یہ تہاڈا بیت نہیں، گھر تسا زمین تے جا کے لبنا ہے، پھر جس ویلے تسی آونا ہے نا تے تہاڈا بیت بننا ہے، حالی یہ صرف تہاڈا مسکن ہے۔ ہن یہ پہلا رشتہ ہے، یہ پہلا گھر ہے، تے اسے رشتے دے تناظر دے وچ اگر تسی دیکھو تے جس ویلے غلطی کر بیٹھے تے پھل کھا بیٹھے تے ہن دوویں اللہ کول معافی منگدے پین، کی کریندے پین؟ اج کل دا مائی بندہ ہوے آ نا، بندہ جاوے اللہ کول، اللہ میاں میرا قصور کوئی نہیں، شیطان اینو پھوک ماری ہے، تو اس دے نال میرا نکاح کیتا ہے، اس مینوں ورگل ہے، تے مائی ہوے آ تے جاوے آ اللہ میاں تینوں پتہ ہے مالک تے اے ہے، میں تو مجبور جی عورت ہاں، دل لیتا ہی کھاون تے
بول میں پئی لیکن دو میں کی آتے پہ ربنا ظلمنا انفسنا اساں دوواں اپنے نفس تے ظلم کیتا ہے. یعنی آدم حوا نو کجیندا پیا ہے, حوا آدم نو کجیندی پئی ہے. اے نہیں دسیندے پے کہ غلطی کیندی ہے. ربنا ظلمنا انفسنا وَإِلَّمْ سارے تسنیے دے سیغے اللہ میاں اساڈے دوواں کول ظلم ہویا اپنے نفساں تے. وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا اگر سانو دوواں نو تو مغفرت نہ کریں, وَتَرْحَمْنَا اگر تو ساڈے دوواں تے رحم نہ کریں, لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے اسیں نقصان چامن والے چوتھائیں. اے رشتہ ہے تاں او زوجہ آدم دی کہ آدم نو کجیندی ہے تے آدم انو کجیندا ہے. اے ہے اسلام دے وچ شادی تے بیعت دا تصور. کیونکہ بیعت دا لفظ جڑا ہے نا ہے رات دا, تے رات دے وچ رازداری پائی جاندی ہے. دے جڑا ہے نا یہ ہر شے نو واضح کر دیندا ہے تے رات جڑی ہے نا ایبا نو کج دیندی ہے. رات دا کام ہے ایبا نو کجنا. ہن جنت دے وچ جڑے دوویں میاں بیوی نکلدے پین نا بیعت بنواونا ہے کیونکہ انہاں کول اے پہلا کام یہ ہے کہ جویں رات کوڑیاں دا کوڑا لکا دیندی ہے اے ایک دوے دی غلطیاں لکائیندے پے. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. تے اسی تناظر دے وچ اللہ سانو سبق دیندا پیا ہے. وَمِنْ آیاتہ اللہ دے میری نشانیاں چوں ان خلق لکم من انفسکم ازواجا میں تواڈے وچوں ہی تواڈی بیویاں بنائیاں ہیں. جویں آدم دے وچوں اللہ نے حوا کڈی آئی نا ساڈی بیویاں بھی ساڈے وچوں نکلیاں ہوئی. اج نہیں نکلیاں جدن آدم دے وچوں حوا نکلی آئی نا ساڈے سب دے وچوں بھی ساڈی بیویاں نکلیاں ہیں. اللہ اکبر, قرآن ہے نا اینو بھی جھٹلا نہیں سکدے. اللہ فرمیندا ہے ومن آیاتہ میری نشانیاں چوں ایک نشانی اے ہے ان خلق لکم فی انفسکم ازواجا لتسکنوا الیہا میں تواڈے وچوں تواڈی بیویاں کڈیاں تاکہ تسی انہاں وچوں سکون لو. آدم تے حوا نو اللہ کی آکھیا ہے وَقُلْنَا یا آدم اسکن ایتے ہے لتسکنوا. لیکن اے ہن قرآن جڑا ہے نا غلطی نہیں کریندا رب ہو بہو لفظ استعمال کریندا پیا. مینوں اس پر وہ اے بیوی میرے چوں کڈی گئی ہے تاکہ مینوں ان دے سو سکون آوے. کیونکہ دیکھو ہمیشہ ایک فلسفہ ہے کل تے جز دا. کل ہوندا ہے پورا, اون دے وچ جز کڈ لو نا چھوٹا جہا تو کل بے سکون ہو جاندا ہے. جز بے پردہ ہو جاندا ہے, جز جڑا ہے وہ ننگا ہو جاندا ہے, انہوں پروٹیکشن کوئی نہیں لبدی تے کل جڑا ہے بےتاب ہو جاندا ہے کہ میرے جو کچھ گھٹ گیا. مرد تے عورت دا رشتہ شادی دا اسلام وچ ایہو جہا ہے کہ بندہ سمجھے میں کولا بیوی تو بغیر میں ادھورا تے بیوی ہے سمجھے کہ میری پروٹیکشن میری حفاظت کوئی نہیں جب تک میں اس کل دے نال نہ جڑا. ایک لفظ دے نال اللہ تعالیٰ نے لتسکنوا الیہا بندیاں دا جڑا ہے نا کہ اسی بیویاں دے مالک ہیں تو مالک نہیں ہے تو واقعی رن مرید ہے. تینوں سکون نہیں لبنا اس تو بغیر. رب دا کلام ہے بھج لا ساری بلانیاں اپنی کٹھی کر لا سکون آمنی ہے تے ایک پاک رشتے تو آمنا ہے. لکھ ناپاک رشتہ قائم کر لا سب کچھ مل جاسی, چسکا مل جاسی, مزہ مل جاسی, سکون نہیں ملنا. کیونکہ اے میاں بیوی دا کل تے جز دا رشتہ ہے. کیونکہ دیکھو جتنے بھی رشتے قائم ہوندے نا دین دے وچ انہاں دی بنیاد ایمان نہیں ہوندا. انہاں دی بنیاد بالکل ایمان نہیں ہوندا. ایک پیو ہے ان دا پتر ہے اگر انہاں جو ایک کافر ہو جاوے پیو پتر ترس ہیں ماں تے دھی ہے کافر ہو جاوے ایک ماں دھی رس ہیں کیونکہ انہاں دا تعلق ایمان دا ہے نہیں. تہاڈا ماما ہے تہاڈا چاچا ہے تہاڈا پھپھا ہے وہ کافر ہو گیا ہے وہ کسی اور مذہب میں چلا گیا مرزائی ہو گیا ہے عیسائی ہو گیا ہے ماما تہاڈا راسی پھپھا تہاڈا راسی. ایک رشتہ ہوندا ہے نبی تے امتی دا ایمان تے قائم ہوندا ہے. صحابی تب تک ہے جب تک ایمان تے رسول تے جامن تو بعد اگر ایمان تو نکل گیا
صحابیت تو نکل گیا. دعا رشتہ ہے پیر مرید دا. جب تک پیر تے مریدوں میں ایمان تے ہیں رشتہ ہے. ایک ایمان تو پھر کیا رشتہ گیا. تریا رشتہ ہے میاں بیوی دا. جب تک تو میں ایمان تے ہیں نکاح ہے. ایمان تو ہے کہ پھر کیا نکاح آپ ہی ٹوٹ گیا. طلاق دیون دی لوڑ ہی کوئی نہیں. اس پاروں اے نکاح دا رشتہ اسلام دے وچ ان دی اساس ان دی بنیاد تہاڈا خون نہیں, تہاڈا نسب نہیں, تہاڈی نسل نہیں, ایمان ہے. اللہ فرمائندا ہے کہ اے مردو اگر تانوں سکون چاہیے تے جیڑا رشتہ ساڈے ناں تے قائم ہوندا ہے نا او بھاویں اپنے پیر نال قائم کر لا, بھاویں اپنے رسول نال قائم کر لا تے بھاویں اپنی بیوی نال قائم کر لا. تریاں ہی سکون ہے. کی اللہ دے میری نشانی ہے اے نکاح دا رشتہ. میری آیتاں دے وچوں ایک آیت ہے ان خلق لکم من انفسکم ازواجا کہ اسی تواڈے وچوں ہی تواڈی بیویاں تخلیق کیتیاں ہیں لتسکنوا الیہا تاکہ تو ان دے کول سکون پاویں. وجعل بینکم مودۃ ورحمۃ تے تواڈے درمیان میں پا دیتی ہے مودت تے رحمت. یعنی میاں بیوی دے رشتے دے وچ قرآن نے 3 ڈیمانڈ کیتی ہیں, سکون, رحمت تے مودت. رحمت کی ہوندی ہے کہ میرے دل وچ جذبہ ہوئے کہ کسی دا نقصان نہ ہو, کسی دا فائدہ کراں. مودت کی ہے کہ اس نے میرے دل دا جذبہ نہ رہے, میں عملی طور تے کچھ کراں. یعنی کیا بھاری لفظ اللہ استعمال کریندا پہ وجعل بینکم مودۃ ورحمۃ ان فی ذلک لآیات لقوم یتفکرون. پر اس نکاح دے رشتے چ نشانی ہے انہاں واسطے جڑے سوچندے ہیں. 3 بنیاداں ہیں میاں بیوی دی. میاں نے بیوی نو کی دیونا ہے, بیوی نے میاں نو کی دیونا ہے. مودت, رحمت تے سکون. تے ساڈی حالت یہ ہے کہ خامداں نو سکون لبنا ہوے تے بیلیاں کول جاونا پوندا ہے. گھر وڑدا ہے تو ہوندی او لیندی ہے نیک بخت ہے. کیونکہ تے بیلی نو لوک کے فون کرندا ہے بلا مینوں پے گئی آ میرے گھر مینوں لے جا. حالانکہ ہونا یہ چاہیے کہ تانوں سکون ملے گھر آ کے. تواڈے نبی نو جیڑی اللہ نے بی بی خدیجہ عطا کیتی ہے, ایک ایسی بیوی ہے, کی دیتا ہے اس نے رسول نو کی دیتا ہے سکون دیتا ہے ساری عمر. پہلی وحی ہوئی ہے حضور تے, پہلی وحی ہوئی ہے حضور تے. ہن توجہ نال گل سنیا ہے, حضور ڈر گئے. اتنا بھاری تجربہ ہے وحی دا کہ بعد وچ جدن حضور تے وحی آمدی آئی نا, حضور جس اٹھنی تے بیٹھے ہوندے اٹھنی بہ جاندی ہے. اتنا بھار ہے وحی دا کہ قصبہ جیڑی حضور دی اٹھنی آئی جس ویلے وحی آمدی آئی تو بھار چاہ نہیں سکدی بہ جاندی آئی. تے فرمیندے ہیں صحابہ حضور جس منجی دے اوتے لیٹے ہوندے ہیں نا تے رات نو وحی آمدی اون دے پاوے کھڑکھڑاونے شروع کر دیندے ہیں. تے حضور جی ہو جائے کامل ترین انسان دا وجود پسینے نال شرابور ہو جاتا ہے. اتنی بھاری چیز ہے. ہن اتنی بے چینی اتنا اضطراب ہے, حضور کدے گئے غار ہرا تو حضور کدے گئے بیوی کو لتسکنوا الیہا. جس ویلے رشتہ صحیح قائم ہوے نا اون دی بنیاداں ایمان تے ہوے کیسا سکون ہوندا ہے. حضور کسے بیلی کول نہیں گئے, کسی چاچے کول نہیں گئے, کسی رشتہ دار کول, کسی مامے کول نہیں گئے, اس خدیجہ کول آئے. تیری پہلی ام المومنین ہے ساڈی سکون لمن واسطے کہ میرے نال اے ہو گیا. بی بی نے سکون دیتا. نہیں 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 نہیں, اللہ تانوں کبھی رسوا نہیں کر سکتا. اگر وہ آندا پے تسی نبی ہو بھاویں تسی سمجھو اپنے آپ کو اس قابل یا نہ سمجھو تسی نبی ہو. پھر دلیلاں دتیاں بی بی نے, سکون دیتا بی بی نے. لتسکنوا علیہا, یہ رشتہ کیوں قائم کیتا ہے تاکہ ایک دوسرے نال سکون آوے. وجعل بینکم مودۃ ورحمۃ کہ اللہ آندے اگر اس ایمان دے اوتے اس رشتے نو ویکھیں تو تیرے واسطے یہ رشتہ رحمت ہی رحمت ہے. تیرے واسطے یہ رشتہ مودت ہی مودت ہے. کہ اے اللہ فرمیندا پہ جڑا میں بیت قائم کیتا ہے نا, اول بیت وضع للناس للذی ببکہ, ایک قیامت تک یہ گھر رہنا ہے. قیامت تک مصطفیٰ اس امت دا والد رہنا ہے.
قیامت تک مصطفیٰ دی بیویاں مومنہ دی ماما رمنیاں. ہن سارے صحابی تے ایکو جے نہیں نا. حضور جدن بیمار ہوئے, ایک تو حضور دا مرض موت ہے آخری, اس تو پہلے بھی حضور کچھ 6-7-8 مہینے پہلے حضور بیمار ہوئے ہیں. لوگوں نو لگیا حضور دا وصال ہو جاسی. تے بعض صحابیاں دے دل وچ آیا کہ جویں قبیلیاں دا رواج ہے اے فوت ہوسی دی بیویاں نال شادی کر لے. قرآنی حقائق ہیں, میں کوئی حدیث نہیں بیان کرتا, میں قرآن بیان کرتا. بعض لوگاں دے دل دے وچ آیا کہ جویں بادشاہ ہوندے جس ویلے مر جاندے سب کچھ انہاں دی بیویاں دا ہوندا ہے, تے دی بیویاں نال اگر شادی کر لی سائیں اسی بھی بادشاہ بنے پائے سائیں. اللہ تعالیٰ پہلے خبردار کیتا, فرمائندہ ہے وما کان لکم ان تؤذوا رسول اللہ, تانوں شرم نہیں آندی اور تانوں حیا نہیں آندی, تسی رسول نو اذیت دیندے ہو, حالانکہ دل ہی سچندے پے, دل ہی سچندے پے. اللہ آسمانہ تے بیٹھا ہوا تپدا پہ, ماں کانا بالکل ہرگز جائز نہیں لکم تواڈے واسطے ان تؤذوا رسول اللہ کہ تسی اللہ دے رسول نو اذیت دیو, ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا, اے مر جاوے نا قیامت تک تسی دی بیوی نال شادی نہیں کر سکتے, نکاح نہیں کر سکتے تسی دی بیوی نال. کیوں نہیں کر سکتے؟ ماما ہیں تواڈیاں. اتو دو شرعی مسئلے نظر آمدن. ایک شرعی مسئلہ یہ ہے کہ ساڈی جیڑی حضور دی ازواج مطہرات ہیں ایک قیامت تک آون والے مسلماناں دی ماما ہیں. کوئی انہاں دے بارے ایک گھٹیا سوچ نہ رکھے کہ میں انہاں نال شادی کر سکدا نا. اے بہن ہیں تواڈے سارے مسلماناں دے, جویں اپنی ماں نال تیرا نکاح نہیں نہ ہو سکدا اوویں اس گھر دے وچ جیڑی تیری ماں بنائی ہے اودے نال بھی نکاح نہیں ہو سکدا. تے دعا یہ ہے کہ نکاح ہوندا بیوہ نال, او جیندا خامند مرے ہی نہ, کیونکہ اللہ دا پہ انتوزو رسول اللہ, جائز نہیں کہ تسی اذیت دیو من بعد ہی ابدا. اگر وہ مر گیا ہے قبر وچ پہ ہے تسی اگر نکاح کیتا تو انہوں اذیت ہو سی. اذیت کینوں ملدی ہے جینوں خبر ہوے, جیڑا جیندا ہوے. ایدا مطلب ہے کہ اپنی قبر مبارک حضور نو ساری خبراں باہر دی. اے قرآن دی دلیل ہے نا, اے کوئی حدیث نہیں ہے کہ میرے کو پوچھو سند کی ہے. ما کانا تواڈے واسطے جائز نہیں لکم ان تؤذوا رسول اللہ ہے کہ اللہ کے رسول نو تسی اذیت دیو, ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا, تے کدی بھی اس تو بعد تسی اون دی بیویاں نال نکاح کرو. ان ذالکم کان عند اللہ عظیما, اللہ دے نزدیک بہت بڑا گناہ ہے. سوچنا بھی ہونا تو ہے ہی نہیں, سوچنا ہی یہ بڑا بڑا گناہ ہے. ان تبدو شیئا او تخفوہ فإن اللہ کان بکل شیء علیما. باویں اے لوگو تسی دسیندے پئے ہو یا لکیندے پئے ہو, میں تواڈے دلاں وچ ویندا پیا. اے جے تواڈے دل وچ پیدا ہویا نا جذبہ ایندے مرن تو بعد دی بیویاں نال نکاح کرے سائیں, شرم کرو, اے تواڈیاں ماما ہیں. اللہ اکبر. اے رشتہ قیامت تک رمنا ہے. اس گھر دے نہ صاحب نے مرنا ہے, اگر وہ نہ مرسی دی بیویاں بیوہ نہیں ہومنیاں, تے بیوہ نہ ہومن تے نکاحیاں راسن, تسی انہاں دے نال نکاح نہیں کر سکتے. شرعی مسئلہ ہے نا, ایک دے نال دو مسئلے حل ہوندے ہیں. بہرحال ہن اس رشتے دے واسطے جڑا لفظ اللہ استعمال کردا ہے وہ ہے نکاح. شرعی اصطلاح نکاح, نکاح ینکحو, عجیب لفظ ہے. یہ عرب لوگ اس لفظ نو استعمال کرتے ہیں جس ویلے دو چیزاں آپس وچ انج ملن کہ انہوں نے جدا کرنا ممکن نہ رہے. انہوں نکاح آکھیا جاندا ہے. ایک شے دوے دے وچ جذب ہو جاوے, اے عربی دے وچ انہاں دوواں واسطے نکاح دا لفظ استعمال ہوندا ہے. بارش ہوندی ہے نا, مٹی خشک ہوندی ہے, بارش ہوئی پانی کتے جاندا ہے؟ عرب آندے نقحت المطر الارض, بارش آئی زمین دے وچ جذب ہو گئی, نکاح ہو گیا دوواں دا. خشک مٹی دے وچ پانی جس ویلے جذب ہو جاندا ہے اونوں عرب لوگ نکاح آندے ہیں. پھر تناکح الاشجار, دو درخت ہیں وڈی شاخاں والے, اندھیری ہوئی تو انہاں دی شاخاں آپس وچ انج
مل گئی کہ اگر آری لے کے کٹو نا وہ علیحدہ نہیں ہو سکتے. انہوں آندے تناکہ الاشجار، دو درختوں کا نکاح ہو گیا کہ ہن جب تک طلاق دی آری نہ چلے. ہائے ہائے کیا نفیس لفظ اللہ نے استعمال کیتا ہے کہ میرج زوجیت اندے چوں گل نہیں جو لفظ نکاح دے وچ ہے. عربی دے وچ بیمار ہو تسی گئے ہو ڈاکٹر کول، ڈاکٹر نے تانوں دوا دتی ہے، نقحت دوا فلانن. عرب آندے ہیں کہ دوا اس بندے دے وچ گئی تے ان دی بیماریاں دور ہو گئیاں. اے بیماریاں دے دور ہون نوں نکاح. اللہ اکبر. تے اگر بہت ہی زیادہ رومانوی کوئی بندہ ہے، عشق دی شادی ہے، ان دی لو میرج ہے تے ان دے واسطے بھی میں لغت تو کٹ دینا کچھ. وہ عرب لوگ آندے ہیں نقحتن نعاس عینی ہی، جویں نیند اکھاں دے وچ جذب ہو جاندی ہے. ہائے ہائے بڑا سونا انہوں بھی نکاح آندے کہ نیند دا تے اکھاں دا نکاح انج ہویا ہے کہ ہن اکھاں ہیں پر ویندیاں نہیں پئیاں، پر اندر ہی اندر ایک جہان انہوں نے بنایا ہوئے ہے جیڑا انہوں نے خواب بھی کھیندا پیا ہے. نیند دا اکھاں دے وچ انج جذب ہونا کہ اکھاں باہر نہ ویکھن اندر ویکھن. نکاح اس رشتے دا نام ہے کہ باہر نہ ویکھیا جاوے اندر ویکھیا جاوے. ایک لفظ نکاح نو اگر تسی اپنے ذہن شریف دے وچ لے آؤ نا تو تانوں پتہ لگدا ہے کہ کیڈا مقدس رشتہ ہے کہ اللہ قرآن وچ فرمائندا ہے ہننا لباس لکم، یہ عورتاں تہاڈا لباس ہے. وانتم لباس لہن، کہ تسی عورتاں دا لباس. لباسا یلبسو کی ہے لباس؟ لباس کا کم کی ہے؟ تہاڈے عیب لکامنا، گرمی سردی تو بچاونا. سردی آمدی جیکٹاں پا لیندے ہو سردی نہیں لگدی، گرمی آمدی کو ڈھڈ نکلے ہوئے کسی دا کو بڈھا ہو گیا ہے چھاتیاں لٹک گئی ہیں لباس پا لیندے ہیں دونوں ٹائٹ شیڈ لگدا ہے. مرد تے عورت دا رشتہ اللہ نے فرمایا انج ہے کہ تو اندا لباس بن، یہ تیرا لباس بن. اس پر میں تانوں سارے نوں عرض کرنا جدن تہاڈی دھیاں آلے ہو نا، دھی جس ویلے آ کے آمدی ہے نا گھر تے دسیندی ہے اپنے خاوند دے بارے کوئی، انہوں آکھو نہیں تھی اللہ تینوں لباس بنایا ہی ہوندا. لباس دا کم کجنا ہے ننگا کرنا نہیں. جس ویلے پتر آ کے ماں پیو کول پہنچتا ہے نا تے بیوی دی شکایت کرتا ہے، ماں پیو انہوں آکھے او تیرا کام مینوں کجنا آئی او اپنے پیو آدم نوں یاد کر. یار ساڈی عورتاں دے اوتے تک کوئی بھی وقت ایسا نہیں آیا جیڑا نبیاں دی بیویاں تے آیا. حضرت ایوب دا نام سنے ہے نا، اللہ آندا ہے وذکر عبدنا ایوب اذ نادا ربہ انی مسانی الشیطان. جس ویلے اس نے اپنے رب نو آواز دیتی اللہ مینوں شیطان چمڑ گیا ہے، مینوں شیطان چھو گیا ہے، میری زندگی برباد کر گیا ہے. کی ہائی حضرت ایوب کون ہیں؟ مسلمان مورخین اس کے بارے کچھ نہیں پتا، کیونکہ حدیث دے وچ قرآن دے وچ حضرت ایوب علیہ السلام دا تذکرہ بہت تھوڑا ہے. قرآن دے صرف دو جگہ تے اللہ نے چھاندی گل کیتی. لیکن اگر تسی توریت پڑھو نا، توریت دے وچ ایک پوری کتاب ہے جس دا نام سفر ایوب ہے. ایک کتاب جیڑی ہے نا کلاسیکل لٹریچر دا شاعری دا شاہکار ہے. پڑھ دے جاؤ تے اکھاں وچوں ہنجو آندے جان. یہ کون ہے ایوب؟ یہ حضرت ابراہیم دا پتر ہے. ان دے دادا دا نام حضرت یعقوب ہے. یہ ہستی ہے تے ان دی شادی کیندے نال ہوندی پئی بی بی لیا دے نال. لام یہ الف لیسرا عربی دے وچ ہویا بگڑ کے لیا. یہ کون ہے؟ حضرت یوسف دی دوتری. ہن سوچو یوسف دنیا دا حسین ترین بندہ ہے، ان دی دوتری کی ہو جائے گی؟ آپ ہی سوچ لو. تے کون ہے ایوب؟ جڑے 8 بادشاہ ہیں نا توریت دے وچ بنی اسرائیل دے، انہاں دے وچوں دوسرا بادشاہ ہے. یہ عام بندہ نہیں، ملکاں دا بادشاہ ہے. تقریباً حضرت عیسیٰ تو 1500 سال پہلے ہی آئے، 1300 تو 1500 سال پہلے. مسلمان مفسرین نے جڑا انہاں دا وقت 600 سال رکھیا بالکل غلط ہے. 1300 تو 1500 سال. میں
کیونکہ میں نے توریت دے وچ انہاں دے بارے دے وچ آمدا ہے یا مدراش دے وچ آمدا ہے، میں اتھوں کہانی جڑی ہے نا تھوڑی جی حضور دی حدیثاں نو ملا کے تواڈے سامنے صرف انہیں بیوی دا رول سمجھائندا پیا۔ ہن اللہ نے بادشاہی دتی آئی، انہاں دا جڑا بکریاں دا ریوڑ ہے آندے ہیں کہ جس ویلے ٹردا آئی نا کہ پورے شہر دے ارد گرد لگدا ہی کسے فوج نے محاصرہ کیتا ہوئے، یعنی لکھاں بکریاں ہاں انہاں کول تے بیٹا، جس ویلے انہاں دے اٹھ ٹردے آئے نا تجارت واسطے کہ لوگ آندے ہیں کہ کوئی جھیل لبو ایوب دے اٹھاں دے پانی پیونا ہے، اتنے اٹھاں کہ بے تحاشا گاواں مجھ تے ہوندی کوئی نہیں، گاواں بے تحاشا ہیں، بے تحاشا محل، 300-400 لونڈیاں، 600-700 غلام، باڈی گارڈ، کئی بیویاں، اس ویلے بیویاں دی کوئی پابندی کوئی نہ آئی، بائبل توریت دے وچ آندا 200 شادیاں، 200 نہ ہی ہو سن، نبی بابی تو ہو سن ہی ہو سن۔ اللہ نے پھر اس بی بی لیا دے وچوں انہاں نوں 7 پتر تے 7 دیاں دتی، 14 بال ہیں حضرت ایوب دے۔ فلسطین جتھے اج کل بمباری ہوندی پئی ایتھے رہندے ہیں، متری جگہ دا نام ہے، فلسطین دے وچ چھوٹا جہا قصبہ ہے اج بھی ہے، اتھے رمن والے آئے، اتھوں دے حکمران آئے، بے تحاشا اللہ نے مال دیتا ہوئے۔ ایک دن اللہ شیطان نو بلایا کہ ہاں بھئی اے نماز ابو پڑھ دے ہیں، دن رات لگے رہندے ہیں اللہ دے ذکر نو۔ شیطان نو اللہ نے کہ ویکھی ایندے پیو نو سجدہ تو نہیں کیتا، او کہ اس تے تیری عبادت کرنی ہے، ایڈا کچھ جو دتا ہوئے ہے، ایڈا مال ہے اندے کول، ویکھے نہیں ہوندے اٹھ، ویکھے نہیں ہوندی بکریاں، ویکھے نہیں ہوندی گاواں، اتنا تو مینوں بھی دے چھڑ، میں بھی تیرا نام لیندا رہساں۔ اللہ نے کہا اچھا ٹھیک ہے، یہ کیوں آندے پر مسانی شیطان، مینوں شیطان چھو گیا، ان دا بیک گراؤنڈ ہے واقعہ۔ اللہ نے آکھیا فرشتیاں نو پھوک مارو، ان دی ساری جانور پہلے بیمار ہوئے، دوے دن لاغر ہوئے، تریے دن فوت ہو جائے، 3 دن میں سارا ریوڑ ختم ہو گیا۔ پھر اللہ نے چوتھے دن دیکھا صبح صبح نماز تے کھلوتا ہے، اللہ نے کہا شیطان نو ہونے دا، اوسا کیا محل تے ویکھ ہوندے، ان دی فوج تے ویکھ، ان دے باڈی گارڈ تے ویکھ، ان دی لونڈیاں تے ویکھ۔ اللہ نے آکھیا فرشتیاں نو کہ لونڈیاں نو بھی فارغ کر دیو، کاروبار بھی اندے فارغ کر دیو، تے فوج دے وچ بغاوت پا دیو۔ 3 دن گزرے فوج ماری ہو گئی، اوہ گارڈ جڑے جان دی فاضل نے ہن لب دے ودن ماریے ایوب نو، خامخا بیٹھے بیٹھے، جڑے یار بیلیاں سارے امدے ہیں صحابی وہ بھی گئے، بیویاں ہی چھڈ گئیاں، انہاں کے بھکھا ہو گئے، ایک بیوی رہ گئی لیا۔ اللہ نے چوتھے دن پھر ویکھیا فجر دی نماز پڑھدا کھلوتا، اللہ کے شیطان نو اللہ میاں کیا کہ شیطان آ کے اے ویکھنا اللہ میاں صحت بھی سوں تے بیوی بھی لئی ود ہے۔ اللہ آکھیا بیوی دے اوتے تو میں کچھ کرنا کوئی نہیں، صحت میں دی لے لینا، بیوی دی مرضی ہے، جی میں باقیاں نو اجازت دیتی آئی نا رمن یا جامن، اینو بھی اجازت۔ لو جی اگلے دن فرشتہ آ کے پھوک مار گیا، جزامی ہو گئے، سارے جسم تے پھوڑے نکل آئے۔ جزام دی بیماری جو بو ہوندی ہے تے چھوت دی بیماری ہے۔ شہر والے نے مل کے فیصلہ کیتا، محسن آئی انہاں دا بادشاہ آئی، فیصلہ کیتا جتھے ارورا سٹینے آئے نا اپنے چک دا، اینو اتھے جا کے سٹے آؤ۔ شہر وچ رہیا سارے بیمار ہو جیسے، انہاں نے چاہیا منجی تے منجی تے جا کے تے ارور آئی جتھے کتے تے بلیاں بدیاں ہیں، اتھے سٹ کے شہر تو دور واپس آ گئے۔ بیوی واپس آئی گھر ویکھیا خامد کوئی نہیں، پوچھا کہ جو اروڑی تے سٹے ہیں، او سکے جے میرا خامد اروڑی تے تے اوہ میرا گھر ہے۔ اج کل دی عورتاں نو کہانیاں پڑھنیاں چاہیے ہیں۔ لیا بی بی چلی گئی حضرت ایوب کول، حضرت ایوب نے آکھیا جا تینوں بھی نہ ہو جاوے یہ بیماری، او کہ ہون دی تو ہو گئی، اللہ دے نام تے تیرے نال رشتہ کیتا ہے، رشتہ نہیں توڑ سکتی، کوئی گل نہیں۔ انہاں کے سارے چھڈ گئے، بس تو ہے تے تیرے بال ہیں۔ فجر اگلی آئی پھر وہ کیا پھر نماز پڑھتا کھلوتا ہے۔ اللہ میں کہ ہاں بھائی ہن دس، اس کے پتر دیاں جو لئی بدا امید اس۔ اللہ نے کہا ہر روز ایک پتر تے ایک دی لئی رکھو، 7 دیاں دے وچ 14 پیو پتر گئے، اب ساری دیاں تے پتر گئے، ہن تیرے بی بی ہے تے خود دے۔ اگلی فجر ہوئی پھر نماز پڑھنا،
اللہ شیطان نو بلایا، شیطان آ کے بس ہو گئی میری، رومن لگ گیا، آخر لگا بس ہو گئی۔ 18 سال اس بیوی نے ایوب دی خدمت کی ہو جی خدمت، تسی خدمت نہیں سوچ سکتے، اے اٹھ کے پخانہ بھی نہ اینڈ کر سکتے، یہ حالت آئی۔ بیوی پتھر رکھیں دی آئی دو، خامد نو چاہ کے بویں دی آئی، تے بوا کے پھر وہ پخانہ کر دے آئے، پھر وہ دھندی آئی، پھر ناندی آئی اپنے آپ کے نبی نو چامنا ہے، اے روٹین آئی ہوندی، پخانہ بھی اسے دا ہے، صاف ہی آپ کیتا ہے، کہ اپنے آپ نو دھوندی پئیے کہ اے نبی ہے میں ناپاک ہاں، اللہ اکبر، تے چاہ کے واپس ریٹین دی آئی اس روڈ تے، جو کھامن نو کچھ ہائی کوئی نہ، اس پر نوکریاں کریں دی آئی لوگاں دے گھر۔ 18 سال ہو گئے، یہ حالت بھی آئی کہ ایک زمانے میں لوگوں نے نوکری دینا چھاڑ دیتا بی بی لیا، لوگوں نے افواہ پھیلا دیتی کہ اندے خامن جزامی ہے، اے اندے نال راندی ہے، اندے وچ بھی جراثیم ہے، کہ اگر اے تواڈے گھراں چاہی نہ مائی تے تواڈے گھراں دے وچ بھی یہ وائرس آ جاسی، لوگاں نے کم دینا چھاڑ دیتا۔ یہ بی بی لیا دے وال بڑے سونے ہیں، سنہرے رنگ دے، تو زمانے میں رواج آئی لٹاں لاون دا، اج بھی رواج ہے، عورتاں ایکسٹینشن لیندیاں نا، انہوں کچھ سمجھ نہ آوے کی کرا، یہ گئی جا کے مارکیٹ چوک دے وچ بہ گئی اپنا دوپٹہ لا کے، تے آکھن لگی ہے کوئی یوسف دی نشانی ہے وال لمن والا۔ ایک عورت آئی 3 حصہ دے چا تے ایک بوری دیساں، 3 حصہ وال ٹینڈ کرا دیتی، گھر گئی پٹکا بنے ہوئے، دوے دن پھر گئی ادھا سر گیا، تریے دن پورا سر گیا، پیسے کٹھے ہوئے 2 بوریاں لبیاں گھر رکھیاں، کچھ پیسے کٹھے ہوئے ایک حکیم کل چلی گئی، میرا خامد نو جزام ہے، سنے ہے تو مسیح ہے، دوائی دے جا، اس پڑی بنائی، ہو سکے دوائی 3 دن دا پیا، پر شرط یہ ہے کہ جس ویلے تیرے خامد نو صحت ملے نا، وہ آکھے کہ اس حکیم نے مینوں صحت دیتی ہے، وہ مجبور عورت ہے، ٹھیک ہے، گھر آ کے چلی گئے، خامد نو دتی پوڑی، اے دوائی دیتی ہے، جزام دا علاج کریں دے حکیم، ہکو شرط ہے کہ اگر صحت ملی تو آکھنا ہے کہ حکیم صحت دیتی، انہوں نے دور سٹی تے فرمایا جس دن مینوں صحت ہے تو 100 کوڑے مرے سا، 100 ڈانگا مرے سا، تینوں شرم نہیں آئی، شرک کرواؤں گا میرے کو، صحت دیونی ہے صرف میرے رب نے، کوئی اور نہیں دے سکتا، نہ لئی دوائی، تے آکھن لگے کہ تو بڑے جلدی واپس آ جانی ہے، تینوں کم ملنا ختم ہو گیا، اس کہ نہیں میں بڑے امیراں دے گھر کام کریں دی پئی ہاں، تیرے پیسے کدوں آئے، اے بوریاں کدوں آئی ہیں، ذرا مینوں حساب تا دے، تپ گئے نا، جس طرح ہو سکے شرک کر، تو آ کے حکیم دی دوائی نال آرام آئے تے تپ گئے، آگے لگے تو مینوں حساب دینا، اے پیسے تیرے کو کدوں آمدے پین، کہ حکیمہ کو دوائیاں لئی آمدی ہیں، بوریاں چاولاں دی تے کڑک دیاں گھر آمدیاں پئیاں، تے چھکیوں نے ہوندا پٹکا، او جامن لگی، تے جس ویلے ویکھیا تے گنجی گئی، فرمایا اے کی ہے، فرمایا وال دے کے تیری دوائی لے کے آئی ہیں، تے 2 بوریاں لے کے آئی ہیں، بڑی ہن شرمندگی ہوئی، تے بیوی کا بھی دل ٹوٹ گیا کہ یار اس خامن دے واسطے 18 سال میں کریندی پئیاں، تے دیکھو ان دی حالت، یا کہ وہ بھی گھر تو نکل گئی، ہن رفع حاجت دا وقت آ گیا، بیوی نو بھی یاد نہ رہا، ہائے ہائے کیا مجبوری ہوتی، اللہ دا نبی ہے، وقت دا بادشاہ آئی، وقت دا وہی شدہ انسان ہے، اپنی کونیاں دے بل گھسٹ دے انہاں 2 پتھراں تے پہنچے، کتے بیٹھے، رفع حاجت تو فارغ ہوئے، ایک پتھر کھسکیا تھائیں وچ ڈگ گیا، ہن جس ویلے دیکھیا نا اللہ دے نبی نو تے رو پیا، تے قرآن دی دعا اللہ آندا ہے وذکر، یاد کرائے نو عبدنا ایوب، ساڈا غلام ایوب، اذ نادى ربہ، جس ویلے اس نے اپنے رب نو پکاریا، کی آندا ہے انی مسانی الشیطان بے نصب و عذاب، اے شیطان مینوں چھو گئے، میری عزت بھی ختم ہو گئی ہے، کہ اللہ میاں تکلیف بھی مینوں بہت ہوئی ہن، اس ویلے اللہ فرمایا ارکض،
واہ میرے اللہ، بے رجلک، اپنے پیر زمین تے مار، ہاذا مغتسل بارد و شراب، کہ تیرے پیر دے وچوں چشمہ نکل سی زمین تو جڑا برف طرح ٹھنڈا ہو سی، اندے وچ تیری شفا بھی یہی، تیرا غسل بھی یہی، تے اس نو پانی نو پی بھی صحیح، وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا وَذِكْرَى لِأُولِي الْأَلْبَابِ۔ کہ اللہ فرمیندا ہے پھر اسی جتنے بچے انہوں پہلے دیتے ہوئے ہیں اس بیوی تو دوبارہ اتنے بچے دیتے، پھر بی بی لیا تو 7 پتر تے 7 دھیاں ہوئیاں، تے پھر اگاں حضرت موسیٰ حضرت عیسیٰ ساری انہاں دی اولاد دے وچ ہوئے۔ اللہ اکبر، اے وفا ہے اس عورت دی یار، اے نکاح دا رشتہ جڑا رب نے سانو دیتا ہے نا، اندے چ 3 چیزاں ذہن رکھیاں کرو، 4 چیزاں، ایک دوے دے عیب کڈنے، ایک دوے نو سکون دیونا، ایک دوے دے واسطے باعث رحمت بننا، ایک دوسرے واسطے باعث مودت کرنا، صرف زبانی کلامی نہیں آکھنا میں تیرے نال پیار ہے، میں تیرے بھلائی چاہنا، عملی طور تے کچھ کر کے بھی کھامنا، تے انشاءاللہ اے نکاح دے رشتے جڑے ہیں یہ ساڈے اگلی نسل نو، ساڈی نسلاں تباہ کیوں ہوندیاں پئیاں؟ کیونکہ اساں ٹریننگ چھڈ دتی۔ ساڈے مسلماناں دا ایک طریقہ ہوندا ہے اج تو 1000 سال پہلے کہ جس عورت تے مرد دی شادی ہونی ہوندی ہے نا، انہاں نو پیراں کول بھیجیا جاندا ہے، پیر او چھوار نو دسیندے آئے کہ تو کی کرن والا ہے، چھوہر نو ٹریننگ ملدی آئی، چھوہر نو بی بی فاطمہ تے حضرت علی، او چھوہر چھوار نو کی پڑھایا جاندا ہے، یہ ساڈی روایت ہے، بی بی فاطمہ حضرت علی، بی بی اپنا حضرت زین العابدین انہاں دی زوجہ حضرت علی، بی بی فاطمہ، امام حسین شہربانو، حضرت حسن انہاں دی بیوی، حضور بی بی خدیجہ، اے 5 جوڑے جڑے ہیں 5 تن جنہاں نو اسی آنے اے باقاعدہ نکاح تو پہلے پڑھائے جاندے ہیں میاں تے بیوی نو، کہ انہاں نو پتہ لگے کہ اسلام دی ڈیمانڈ کی ہے، ایک میاں کول کی ڈیمانڈ ہے، ایک بیوی کول کی ڈیمانڈ ہے۔ اج اساں ککڑ پلاؤ پکا کے تے کرایہ تے مولوی تے پیر بلا کے شادیاں کر دیندے ہیں، پھر وہ نکاح بھی ہو جائے ہیں۔ کیا میاں بیوی نو آج تک یہ شعور ہے کہ میرا واحد رشتہ ہے جڑا ایمان تے قائم ہے؟ اس نکاح دا گواہ خود خدا ہوندا ہے۔ اللہ تعالیٰ فرمائے نا قرآن یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم، اے خطبہ نکاح دی آیت ہے نا، ایڈی ڈرامنی آیت خطبہ نکاح اس کیوں ہے؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اے ایمان والو تقوی اختیار کرو جتنا تقوی اختیار کرن دا حق ہے، ولا تموتن، کہ بالکل نہ میرا الا وانتم مسلمون، جب تک تسی مسلمان نہ ہوو، جب تک جھکے ہوئے نہ ہوو میرے حکماں دے اگوں، کیوں؟ کیونکہ میاں بیوی دا تعلق ایک ایسا ہے کہ اندے کوئی جج، کوئی منصف، کوئی پیر، کوئی سالس نہیں دس سکتا کیڑا سچا ہے کیڑا کوڑا ہے۔ اندھیرے کمریاں دے اندھیر دے وچ کی انہیر مچایا جاندا ہے کوئی نہیں جاندا۔ کوئی بندہ باہروں آ کے میاں بیوی دا فیصلہ نہیں کر سکتا۔ اس پر اللہ نے لفظ بھی استعمال کیتا ہے لباس، لباس لہن، یہ تہاڈا لباس ہے، تسی انہاں دا لباس ہو۔ اسے لباسا یلبے سے تو ایک لفظ نکلتا ہے تلبیس، اسے تو لفظ نکلتا ہے ابلیس۔ میاں بیوی دے درمیان ابلیس نہیں رہتا ہے نا، تسی سوچ نہیں سکتے، کیونکہ وہ حضور دی حدیث ہے کہ ابلیس نا جی اللہ تعالیٰ دا تخت ہے نا، اللہ فرمائے کانا عرشہ علی الماء، اللہ دا تخت جڑا ہے اپنا پانی دے اوتے، ابلیس بھی سمندر دے اوتے نا روز صبح اپنا تخت لیندا ہے، اپنے سارے چھوٹے جڑے ہوندے ہیں نا چڑھے کٹھے انہاں سارے نو اکٹھا کر دیندا، ہاں بھائی کی کیتا تساں کی گمراہی پھیلائی، ایک آندا ہے میں ایک مولوی نو عالم دین نو گمراہ کر لیا، آندا یار کام تو کیتا ہے پر دل خوش نہیں کیتا ہے۔ دوے نو آندا ہاں بھائی تو کی کیتا ہے، او آندا یار میں فلاں کو چوری کروا دیتی، آندا ٹھیک ہے کام تو ٹھیک ہے پر کوئی ہاں تریے کو پوچھدا ہاں بھائی او بچہ جاندا پیا مدرسے، میں انہوں کھیڑ دے پاسے لے گیا یار، لیکن سکون نہیں آیا۔ ایک آندا ہے میں میاں بیوی یہ لڑائی کروا کے نہ، آندا تو ہے میرا صدیق اکبر، تو ہے میرا خلیفہ اول، انہوں چمدا ہے، انہوں گل لیندا ہے، آندا مینوں بھی ہو جائے چاہیے، کیوں ہے
یہ حدیث کیوں ہے؟ کیونکہ بنیاد بیت اسلام دی بنیاد گھر ہے، اس گھر دے وچ بنیادی ترین رشتہ ہے میاں بیوی دا۔ شیطان جانتا ہے جب تک میں اس رشتے نو نہ ہلاواں میں مسلماناں نو نہیں ہلا سکتا، بھاویں کربلا میں مچا دے ساں پر شہر بانو کربلا چھڈ کے نہیں جاونا۔ خدیجہ جی امیر دا مال ختم ہو جاسی پر اس محمد نو چھڈ کے نہیں جاونا، تے جب تک یہ بیویاں انہاں مرداں دے پیچھے کھلوتیاں رہیاں انہاں بھی نہیں ٹلنا۔ اس پر سب کو پہلے وہ میاں بیوی دے درمیان تلبس پیدا کریندا ہے، ایک دوے دے بارے وچ غلط فہمیاں پیدا کریندا ہے۔ اس پر اے یاد رکھو یہ انتہائی روحانی رشتہ ہے کہ جتنی مداخلت اندے وچ ابلیس دی ہے کسی اور رشتے نہیں، یا وہ پیر مرید دے رشتے وچ بڑھدا ہے یا وہ رسول تے امتی دے رشتے وچ بڑھدا ہے، باقی رشتیاں دی خیر ہے، چچے چاچے مامے بھانجے یہ آپس وچ ایک دوے نوں مار مار کے خوش ہوئی رکھدا ہے۔ ابلیس نو کوئی لوڑ نہیں نہ تے محنت کرن دی، ابلیس دی اصل محنت انہاں ترے رشتیاں تے کہ اسی اس دے واراں تو بچنا ہے۔ تے بچنا کیویں ہے کہ اسی یہ سمجھنا ہے کہ رشتہ ایمان تے قائم ہوندا پے تے اللہ آندے پے تو اے خطبہ نکاح دے وچ آیت پڑھیے ولا تموتن الا وانتم مسلمون، دنیا دے جج تے شاید فیصلہ نہ کر سکیں، تو کوڑ مار کے اپنی کیس عدالت دے وچ جت جاویں پر آمنا تو میرے اگوں۔ اس پر جس ویلے میاں اپنی بیوی دے نال کمرے دی تنہائی دے وچ معاملہ کردا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اس نوں سمجھنا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا۔ بیوی اپنے خامن دی عدم موجودگی دے وچ جو گل کھلیندی پئی ہے اون دے گھر انہوں بھی سمجھنا چاہیے ہے کہ اللہ مینوں ویندا پیا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، یہ ڈراونی آیت اس پر آئی کہ میاں بیوی دے رشتے دے وچ حقوق دی سلبی اتنی زیادہ ہوندی ہے کسی اور رشتے نہیں۔ ایک میاں سزا دیون دے واسطے جڑا چپ کر جاندا ہے بیوی دے نال، تسی کی سمجھدے ہو بیوی دے دل تے کی گزردی ہے؟ بیوی اپنا مکر کٹن واسطے جس ویلے کدی سر تے پٹیاں بن کے بیٹھی ہوندی ہے، کدی اولاد نو خامن دے خلاف کریندی پئی ہوندی ہے، تہاڈا کی خیال ہے خامن دے دل تے کی گزرنی؟ کیڑا دنیا دا جج ڈگری دیسی؟ اللہ دا میں ہو جج میرے کول آمنے نے رشتہ میرے نام تے کیتا انہیں نا، جواب بھی مینوں دیونے نے۔ اس پر تنہائیاں دے وچ ایک دوے دے نال کی تسی رویہ اختیار کریندے ہو؟ میں اس دا گواہ ہاں۔ اللہ تعالیٰ تانوں مینوں انہاں رشتیاں دی تقدیس نظراں دے وچ لے کے آوے، سانوں انہاں رشتیاں دی قرآنی اثاثہ نظر آویں کہ قرآن انہاں رشتیاں نوں کی سمجھدا ہے۔ تے ساڈی روایت بھری ہوئی ہے انہاں میاں واسطے جنہاں اپنی بیویاں دے ہزار برے رویے دے باوجود انہاں دے نال گزارا کیتا ہے۔ ہزاراں بیویاں دی روایتاں موجود ہیں کہ خامداں دی وجہ تو انہاں نوں میں کہ بی بی لیہ دی گل کیتی ہے، بی بی شہر بانو نو لے لو، تسی بی بی خدیجہ نو لے لو، عائشہ صدیقہ نو لے لو، کی تکلیفاں انہاں عورتاں دی برداشت کیتیاں لیکن کھلوتیاں رہیاں کیونکہ یہ رشتہ اللہ دے نام تے قائم ہویا ہے، ان دی لج رکھی ہے۔ اللہ تعالیٰ انہاں لوگاں دی اس پر قیامت دے وچ لج رکھسی۔ اللہ تانوں مینوں اس نکاح دے مقدس رشتے نو سمجھن دی، سمجھاون دی تے نبھاون دی توفیق عطا فرماوے۔ یہ عبادت ہی عبادت ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ شیر یار کوئی نہیں ہوتی